سورہ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہم صلی علی محمد و آل محمد صلوات پڑھو محمد و آل محمد پاک ذات ہے ماشاءاللہ جڑے احباب تشریف فرماؤ صلوات مل کے باواز بلند پڑھو اللہم اجے بھی کچھ لوگ بے دہانیچ بیٹھے نے صلوات دا پڑھنا این عبادت ہے صلواتیں جو پڑھو جو صلوات اللہ گھر راضی ہو جائے اللہم اس خوبصورت ماحول دے وچ اپنے اپنے مرحومین نو یاد کرو ایک صلوات ہونا اس تے بھی پڑھو اللہم صلی علی محمد و آلہ کچھ مومن مرد مومنہ مائیاں دنیا تو بے وارث چلے گئے جنہ دا پچھے پڑھنا اللہ کوئی نہیں ایک صلوات ہونا اس تے بھی پڑھو اللہم صلی علی محمد و آل محمد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اما بعدو فقط قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم فقل تعالوا ندعو ابناءنا و ابناءکم و نساءنا و نساءکم و انفسنا و انفسکم ثم نبتہل فنجل لعنت اللہ علی الکاذبین قرآن پاک دی پاک آیت باواز بلند صلوات اللہم اجازت ہے جناب نوکری شروع کری جے تکلیف نہ سمجھو ناراض نہ ہو تو جڑے حضرات تھوڑے پیچھے بیٹھے ہو تھوڑا نام مولا اگے تشریف لے آؤ جے جناب دی طبیعت ہوئے تو مہربانی فرما کے تھوڑا تھوڑا اگے تشریف لے آؤ تو جڑے ہے بھائی باہر کھڑے ہو یا مہربانی فرماؤ مجلس دے اندر تشریف لے آؤ صلوات پڑھو مل کے باواز بلند اللہم صلی علی محمد و آل محمد میرے انتہائی واجب الاحترام حاضرین و سامعین ذی قدر ذی عزت حاضرین محفل حاضرین مجلس انسان دی غرض خلقت ہے معرفت توحید جنہاں سمجھ آ گئی جنہاں نہیں آئی میں ایک جملے وضاحت فرماواں میں کہ انسان دی غرض خلقت ہے معرفت توحید اللہ پاک نے آدم نو دنیا تے بھیجیا مقصد کی آئی کہ لوگاں میری توحید دی معرفت ہو جائے پہچان ہو جائے آدم آئے آدم نے کوشش کی تھی مگر امامیہ کالونی آلے آؤ جس طرح اللہ چاندہ آئی اس طرح دی توحید واضح نہ ہوئی نو آئے بڑا لمبا پیریڈ کٹیا بڑی تبلیغ کی تھی بڑی کوشش کی تھی مگر جس طرح اس دی ذات چاندی آئی اس طرح توحید واضح بولو جی نہیں ہوئی ابراہیم آئے اسماعیل آئے یوسف و یعقوب آئے اپنی اپنی کوشش ہر نبی نے کی تھی مگر جس طرح خدا چاندہ آئی اس طرح توحید واضح دھیان میرے آلے پاس ہے اس طرح توحید واضح نہ ہوئی جدن اس سارے نبی آئے اور جس طرح خدا چاہتا آئی توحید واضح نہ ہو سکی
ایک دن اللہ نے عیسیٰ نبی نہ آکھیا عیسیٰ میں اتنے نبی بھیجے آن کہ لوگاں میری توحید دی پہچان ہوئے معرفت ہوئے، مگر میں جس پاسے بھی ویکھنا کوئی اگ دی پوجا پیا کردا ہے، کوئی چند دی پوجا پیا کردا ہے، کوئی سورج دی پوجا پیا کردا ہے، کوئی ستاریاں دی پوجا پیا کردا ہے، کوئی گاں دے بچے دی پوجا پیا کردا۔ میں کس واسطے نبی بھیجے آن کہ لوگاں میری توحید دی پہچان ہوئے، لوگ چند ستاریاں پوجن لگ پے۔ عیسیٰ تو جلدی جا ماحول دا جائزہ لے کے تے جلدی واپس آ۔ اس جملے تو بعد میں فیصلہ کرانگا کہ جناب سننا کی چاندے نے تے میں جناب دے سامنے پڑھنا کتنا ہے۔ عیسیٰ جلدی جا ماحول دا جائزہ لے کے تے جلدی واپس آ۔ تو جناب عیسیٰ نے آکھیا میرا اللہ حکم تیرا ہے، جلدی جا جلدی واپس آ۔ دنیا تے جان لگیاں ہر شخص باپ دا محتاج ہے، دنیا تو آن لگیاں ہر شخص موت دا محتاج ہے، حکم تیرا ہے جلدی جا جلدی واپس آ۔ میرا اللہ میں عیسیٰ وعدہ کرنا جان لگیاں باپ دا انتظار نہیں کرانگا، آن لگیاں موت دا انتظار نہیں کرانگا۔ بڑی مہربانی جناب دی، بڑی مہربانی جناب، یہ آئی لیا۔ تو جیڑا عیسیٰ آیا ماحول دا جائزہ لینا آستے، توجہ ہے نا جناب دی، جیڑا عیسیٰ آیا ماحول دا بولو سارے جائزہ لینا آستے، لوگاں نے کیا اے عیسیٰ اللہ دا بیٹا ہے، وہ جڑا آپ ماحول دا جائزہ لینا آیا، لوگاں نے کیا کیا اے اللہ دا بیٹا ہے۔ جدن آدم تو لے کے تے عیسیٰ تک اللہ دے سارے تجربے مکمل ہوئے تے توحید واضح، تسی بولو گے تے زیادہ لطف آئے گا، توحید واضح نہ ہوئی اس وقت تواڈے تے میرے آخر نبی بولے تے بول کے آدھن میرا اللہ جتھے آدم تو لے کے تے عیسیٰ تک کے سارے تجربے کیتے نہیں تیری توحید دی معرفت ہو گئی؟ فرمایا نہیں ہوئی۔ فرمایا جتھے انہاں ساڑیاں نظمائے ہون ایک باری من تے میری آل نو بھی ازما۔ کوئی سمجھ آ رہی ہے یار میری بات دی کر رہی ہے؟ انہاں ہتھاں دی خیر ہو گئی یار، ہتھ وستران۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی، سارے بولو مل کے بولو حیدری آئے۔ جتھے نہ ساریاں نظمائے ایک باری من بھی ازما، میری آل نبی ازما، میرا محبوب بالکل ازمانا، مگر تو کریں گا کی؟ فرمایا میرا اللہ جو جو اینا کیتا ہے میں او نہیں کرانگا۔ تو سے پریشان ہو گئے ہو، گل میں کیتی ہے تو جواب بھی تو میں ہی دینا ہے نا۔ جو جو اینا ساریاں کیتا ہے میں اس طرح نہیں کرانگا۔ میرا محبوب من دس تو کی کریں گا؟ فرمایا میرا اللہ انہاں جو جیڑا جیڑا بھی زمین تے گیا ہے، کوئی ماں دی جھولی چ بول پیا کہ میں نبی ہاں، کوئی پنگھوڑے چ بول پیا میں نبی ہاں، کوئی گلی چ بول پیا، کوئی بازار چ بول پیا، میرا اللہ میں جاندیاں نہیں آکھاں گا میں نبی ہاں۔ تو میرا محبوب تو کی آکھیں گا؟ فرمایا میں نہ وچ 40 سال زندگی گزاراں گا، پہلے میرا اللہ میں انہاں کولوں صادق تے امین اپنے آپ نو منواواں گا، جدن میں صادق تے امین من گئے پھر میں وعدہ کرنا میں تیری توحید نو بھی منوا لاں گا۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی جناب۔ پاک پیغمبر دنیا تے تشریف لیا، 40 سال عرب دیاں جہلاں اور بدواں دے وچ زندگی گزاری۔ کتنے سال جی؟ 40 سال۔ اور نری گزاری نہیں، نری گزاری نہیں، اپنے اپنوں صادق بھی منوایا تے امین بھی منوایا۔ گھٹ بندے ہم سمجھ آئیے، شاید اگلے جملے سارے ہم سمجھ آ جائے، تسی تائید کر دیو گے تو میں مطمئن ہو جاؤں گا۔ 40 سال عرب دیاں بدواں چ بدماشاں چ
پاک پیغمبر نے اتنی خوبصورت زندگی گزاری، اتنی با کردار زندگی گزاری، اتنی ہی اخلاق والی زندگی گزاری۔ امامیہ کلونی والے میں وعدہ لا شریک دی قسمیں، کوئی شریف بھی محمد دے دروازے تو گزردا آئی تے سلام کر کے گزردا آئی، تے کوئی بدماش بھی گزردا آئی سلام ہی کر کے گزردا آئی۔ تسی بس در رہو یار، آباد رہو، بڑی مہربانی جناب دی، بڑی مہربانی جناب۔ 40 سال بعد اعلان توحید و رسالت کیتا۔ کتنے سال بعد جی؟ فرمایا بھی ایک اللہ میں اس دا نبی ہوں۔ ہوں اتنے تسی بول کے جواب دیو گے تو بات دی زیادہ سمجھ آئے گی۔ اس اعلان تو بعد وہ جڑے 40 سال بندے سلام کر دیاں، نگاہ تھلے کر کے ٹر دیاں محمد دے سامنے، چلو آسان کراں، پاک محمد دے گوڑیاں تے پیراں تے ہاتھ رکھ دیاں۔ اس اعلان تو بعد وہ لوگ دشمن کیوں ہو گئے؟ بولو تو صحیح بھئی، کوئی ایک بندہ ثابت کر دے وے پوری تاریخ دیاں کتاباں چوں کہ 40 سالہ زندگی جیڑی پاک محمد نے نہ گزاری ہے، کسے بندے محمد ال انگلی بھی کیتی ہوئے؟ اس 40 سال تو بعد جس ٹائم اعلان کیتا جو اللہ ایک کے، لوگ دشمن ہو گئے۔ تو پھر دشمن میں انج دے نہ ہوئے، پاک محمد جس گلی بازار جان لوگ اگوں پتھر مار۔ اور میں کتاباں چ بھی پڑھیا ہے، بزرگاں تو بھی سنیا کہ بندے آپ نان مار دے، چھوٹے بالاں نو جھولی چ کوئی وٹے پا دینے تے آکھنا ہونے ایتھوں ایک شخص آوے گا اس نو پتھر مار دے۔ تہاڈی چپ تروڑن دی خاطر میں جملہ پڑھن لگا، میرے مضمون دا حصہ نہیں۔ ایک دن اللہ دا نبی زخمہ تو چور چور گھر آیا تو سرکار عمران دی نظر پہ گئی۔ محمد جی چاچا جان، فرمایا میرا پتر تیرے کپڑیاں تے بھی خون ہے، زخم بھی نے۔ فرمایا چاچا جان یہ جڑے نے نا آپ تے میں کچھ نہیں آندے، اپنے بچیاں کو میں پتھر مروان۔ فرمایا اچھا، نوکر نو کیا جائے نا سارے سرداران کٹھا کر کے لیا۔ سرکار عمران نے اپنے نوکر نو کیا بھئی جا اے مکے دے جتنے کو سردار نے نا انہاں سارے نے کٹھا کر کے لیا۔ لاہور بھی قدر نہیں کرے گا تو پھر جگہ کوئی نہیں اور جتھے بندہ گل کر لوے باریک تے بندے اگو بول پین، جے لاہوریاں نہ کیتی تے کدھرے بھی نہیں ہونی۔ سرکار عمران نے نوکر نو کیا جائے نا مکے دے سارے سرداران بلا کے لیا۔ او بھائی جڑا سرداران بلاوے او سرداران نالو وڈا سردار ہوندا ہے۔ کوئی سمجھ آئیے یار میری گل دی کہ اے سارے دروازے تے آ کے سرکار فرمایا بھئی اس نو جان دیو اے کون ہے؟ انہاں کہا جی محمد ہے۔ سرکار فرمایا میرا دا رشتہ کی ہے؟ انہاں کہا بھی تیرا بھتریہ ہے۔ سرکار فرمایا ہے بھتریہ، پیارا من پتراں تو ہی چوک ہے۔ ان پتھر کیوں مارے جو؟ انہاں کہا بھی ساڑھی کی جرات اسی ماری ہے۔ اسا نہیں مارے، وہ جڑے بال نے نا جی وہ نہ مارے نا۔ سرکار عمران نے کہا بھی یہ نا بالان روکو، آج تو بعد ایسی حرکت۔ انہاں کہا بھی عمران کہ میں دیاں گلاں پہ کرنا ہے، یہ جڑے بال ہوں دے نا بال بچے ایک کنٹرول اچ نہیں راندے، اے کنٹرول اچ نہیں راندے۔ سرکار فرمایا بالکل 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 ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے جاؤ، لیکن اپنی گل تے قائم روے ہے کہ بچے کنٹرول اچ نہیں راندے۔ رات مکی سویر ہوئی، پاک محمد پھر ٹرے، اجے دروازے تو 2 قدم دا فاصلہ باقی آئی۔ سرکار عمران نے آواز دیتی محمد جی چاچا۔ فرمایا میرا پتر آج کلیا نہیں جانا، نال علی نے بھی لے کے جانا ہے۔ کوئی سمجھ آئیے یار میری بات دی کہ کوئی اینا ہاتھاں دی خیر ہوئے ہو یار، ہاتھ بس خیران۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی جناب۔ یہ آئے
कलिया नहीं जाना नाल। हुण तुसां इंज कर दिता है, हुण जो जवाब तो तुसां ही देना है। जरा बोल के दसो खां नाल अली ने भी लैके जाना। अली जी बाबा जान, फरमाया मेरा बेटा मेरे कोल आ, भिरा दे नाल जा। बाबा जी मैं तुहाडा हुक्म। फरमाया एक सेकंड रुक, खाली हथ नहीं जाना, जरा झोली कर। अली झोली वधाई, खजूर दियां गिटकां की आंदे हो हैं जी, इधर आउंदियां ने खजूरां, कदी नहीं आईयां, आउंदियां की आंदे हो गिटकां। हुण इस जुमले की कदर करो तो फिर लाहौर है, जे इस जुमले की कदर करो फिर लाहौर है। फरमाया तू जाना भिरा दे नाल। मुहम्मद दा हाथ लैके ते अली दे हाथ च दिता ते दे के आंदे अली जी बाबा। फरमाया मुहम्मद अज तो तेरी जिम्मेदारी। कोई समझ आई है यार मेरी बात की करो, तुसी वसदे रहो यार, आबाद रहो। बड़ी मेहरबानी जनाब, बड़ी मेहरबानी जनाब दी, मिल के हैदरी। लो जी ये दोवें हस्तियां घरों निकलियां, पहली गली दूजी गली, अगे वो बाल तैयार। जिस वक्त मौला अली दी बच्चियां ते नज़र पई, सारे रस्ते मुहम्मद अगे। जिस टाइम बच्चियां ते नज़र पई, फरमाया मेरा सरदार जरा पिछे होवे ना, इन्हां नाल मैं इन्हां दी जुबान च गल करां। उधरों वट्टे होण, पत्थर रोड़े, जो भी तुहाडी जुबान। इधरों शाम हो गई, पिछली गल ज़हन च होई तो अगली दी भी समझ आ जाएगी। शाम हुई, अज ना किसे नौकर टोरिया, ना किसे पैगाम भेजिया, हर कोई आप ही दरवाजे थे। कौन? कल वाले सरकार इमरान बाहर निकले। हाँ भाई की मसला है? उन्हें आख्या इमरान वेखे ना, वो मेरे बच्चे दी अख ही नहीं पे खुलती, वो जड़ा लंगड़ा के पे टुरदा है ना, वो मेरा पुत्र है। वो जिस बाह फड़ी है वो एदा पुत्र है। वेखे ना उन्हां दी हालत। सरकार इमरान आख्या भी कल वाली गल ते कायम रहो, ये जड़े बाल होंदे ना ये कंट्रोल च नहीं रहिंदे। कोई समझ आई है यार मेरी बात की? तुसी वसदे रहो यार, आबाद रहो। बड़ी मेहरबानी जनाब। सारे बोलो हैदरी। तबलीग भी जारी रही, सिलसिला जारी रहा। 53 साल जिंदगी मक्के च गुजारी, फिर मक्के तो मदीने हिजरत की थी। जदन मदीने पहुंचे, मैं अपने उनवान की तरफ आवा। जदन मक्के तो मदीने पहुंचे, अगे मदीने च दो ताकत पाक मुहम्मद दे जान तो पहले मौजूद आन, जड़े तारीख नाल वाबस्ता रोगो। ईसाई ताकत, यहूदी ताकत, ये पहले ही उत्थे दोवें मौजूद आन। जदन पाक मुहम्मद गए, तबलीग का सिलसिला जारी किया, लोगों ने दायरा इस्लाम में आना शुरू कर दिता, तो यहूदियाँ और ईसाइयाँ ने एक आपस चो मीटिंग की। मीटिंग ये आई कि भाई कोई शख्स है जिदा नाम मुहम्मद है, बुजुर्गो, ते रोज़ 2-4 बंदे तरोड़ के साडे अपने मजहब में शामिल कर रहे, इसका कोई सदेबाब किया जाए। दोवें ताकत, ईसाई ताकत, यहूदी ताकत, मगर इन्हां ताकतां च फर्क है। वो फर्क समझो, यहूदियां कोल तलवार की ताकत, 2 बंदियां सिर लाया, ਇਹਦਾ मतलब है बाकियां समझ नहीं आई। मैं कोशिश करांगा कि सारे समझ आ जाए। ईसाइयां कोल इलम की ताकत। ये जी जंगे खैबर हुई आई किन्हां नाल हुई आई? जरा हाथ खोलो खां थोड़े जा, मैनू मौका दो जी। यहूदियां नाल किदे नाल जी? वेखना मेरे आले पास। जंगे खैबर किदे नाल? यहूदियां नाल। ते ये जिहड़ी जंग लड़न पाक पैगंबर गए आन, एक कागज़ कलम नाल लैके गए आन। की लैके गए आन? तलवार। तो इहदा मतलब है उन्हां कोल तलवार की ताकत आई तो बदले ही तलवार लैके गए आन।
اچھا چلو عیسائیاں نال کی ہویا آئی مبالے تو پہلے کی ہویا آئی بحث مباحثہ مناظرہ او دے وچ تلوار نال لے کے گیا تو جیڑی طاقت انہاں کول آئی بدلے چ محمد وہ طاقت لے کے گیا انہاں کول آئی تلوار دی انہاں کول آئی علم دی ہن یہودی آکھن بھئی حل ہے کی انہاں آکھیا بھی راتوں رات شب خون مارنے ہاں محمد تے چند ساتھی راتوں رات قتل عیسائیاں آکھیا بھی لڑن دی لوڑ نہیں انہاں آکھیا بھی اس پارٹی دے کسے بندے دسے ہے محمد علی پارٹی دے کسے بندے دسے ہے کہ محمد ان پڑھے محمد اس پارٹی دے کسے بندہ تلوار نہ لڑن دی لوڑ ہی نہیں محمد تے اگر ساڑھے سامنے جاوے بہ دو ترے سوال کران گے مشکل جائے اوے ان پڑھ جواب آوے گا نہیں آپ پہ شرم تو بستی چھوڑ جائے گا یہودی آکھن تلوار عیسائی آکھن علم اے آپس جو بحث و تکرار کرن لگ پے تے پاک محمد نو وقت مل گیا 7 سال اے آپس جو بحث و تکرار کر دے رہے پاک محمد دین دی تبلیغ کر دے رہے 7 سال مکمل ہوئے بس میں نتیجہ دی طرف آما 7 سال مکمل ہوئے اللہ دے نبی آکھیا میرا اللہ انہاں عیسائیاں اپنے علم تے بڑا مان ہے جو تو اجازت دے میں تے میں جا کے انہاں نال علمی گفتگو نہ کر لواں فرمایا میرا محبوب جاؤ جتھوں بات شروع کیتی ہے میرا محبوب جاؤ انہاں نے میری توحید دی پہچان کرواؤ 21 22 23 ذی الحج 3 دن پاک محمد دی تے عیسائیاں دی بحث و تکرار جاری رہی جتنی دیر تسی 2-4 منٹ چپ رہے ہو نا یہ صرف میں گل سمجھانا چاہتا اتا میں چپ رکھیا تو ہن اگلے لفظ جملے تے میں انشاءاللہ تواڈوں شامل کراں گا اپنے نال بات سارے اگر سمجھ آ گئی تو سارے شامل بھی ہو جان گے 23 ذی الحج دا جڑا آخری پار ہے وہ میں جناب نو تھوڑا جہا سنان لگا سرکار نے انہاں دے سامنے سورہ توحید دی تلاوت کی تھی عیسائیاں دے سامنے سرکار فرمایا ابھی اللہ واحد نہیں اللہ احد ہے احد اور واحد وچ فرق یہ چادر ایک ہے نا جی میرا جتنی واری دل کرے اے دے میں 2 پیس کر سکنا سمجھ آ رہی ہے یا کوئی کینچی منگا لئی ہے جناب تو انہوں سمجھانا اس تے بات کر رہے سمجھ آ رہی ہے جناب اے 2 ہو سکتے ہیں احد اور واحد چاہی فرق ہے واحد ہو ہوندا ہے جس ٹائم دل کرے 2 کر لو احد ہو ہوندا ہے کائنات بھی کٹھی کر لو تے پھر بھی انہوں 2 نہ کر سکن کوئی سمجھ آ رہی ہے یار میری بات ہی کہتے تسی وسدے رہو آباد رہو بڑی مہربانی جناب سرکار فرمایا بھی اللہ احد ہے کسے دا بیٹا نہیں او دا بھی کوئی بیٹا او دا کوئی کف بھی او دا کوئی ہمسر بھی نہیں انہاں کیا جی ایسا ہو نہیں سکتا کہ بغیر باپ دے بچہ پیدا ہو گئے بغیر باپ تو بچہ پیدا نہیں ہو سکتا لہذا عیسیٰ دا باپ اللہ ہے بغیر باپ تو بچہ پیدا نہیں ہو سکتا سرکار فرمایا جیڑی تسی بار بار گل کر رہے ہو نا اس گل تے پکے ہو نا کہ جی پکے ہاں سرکار فرمایا تساں آکھیا بغیر باپ دے بچہ پیدا نہیں ہو سکتا تسی میں نے اس گل دا جواب دیو اے آدم دا باپ کون آئی تے آدم دی ماں کون آئی تسی وسدے رہو یار آباد رہو بڑی مہربانی جناب اے حوا دا باپ کون آئی حوا دی ماں کون آئی اینا کیا جی کوئی نہیں تو سرکار فرمایا پھر منو تے صحیح جیڑا اللہ بغیر ماں اور باپ دے آدم حوا دی تخلیق کر سکتا ہے وہ صرف باپ تو بغیر عیسیٰ دی تخلیق نہیں کر سکتا یہ لاجواب ہوئے جس ٹائم لاجواب ہوئے سرکار فرمایا تو آڈی اس چپ دا بھی میرے کل حل ہے اینا کیا جی کی سرکار فرمایا مبالہ کل میں اپنے سچے لے کے آواں گا تسی اپنے سچے لے ہوئے آمنے سامنے کھلو کے اپنا اپنا عقیدہ پیش کیتا جائے گا سچا بچ جائے گا
جھوٹا غرق ہو جائے. انہاں کہا جی ٹھیک ہے تسی اپنے سچے لے آؤ تے اسی تے اگے ہی ایتھے ہیں بھی تساں لے کے آنے نے ایتھے اسی تے اگے ہی ایتھے ہیں. سرکار فرمایا بالکل ٹھیک ہے. گل کر کے پاک پیغمبر اپنی بستی چاہے اگے صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ سارے بیٹھے ہیں. پاک پیغمبر بیٹھے وچوں ایک بزرگ صحابی کھلو کے آندا یا رسول اللہ جڑے کم گئے سو کر آئے ہو. سرکار فرمایا جڑے کم گئے آئی کم نہیں بنیا. گل اس تو اگے ود گئی. سرکار کی سرکار فرمایا بھی مبالے تے گل پہنچ گئی. لفظ نواں آئی بندے بول پے. انہاں کہا یا رسول اللہ یہ مبالہ کی ہوندا ہے؟ سرکار فرمایا بھی دوویں گروہ پارٹیاں قبیلے آمنے سامنے کھلو کے اپنا اپنا عقیدہ اللہ دی بارگاہ پیش کر دین. سچا بچ جاندہ ہے جھوٹا غرق ہو جاندہ ہے. ہن جس جملے آستے اتنی تمید کیتی ہو جملہ میں جناب دی نظر کرن لگا ذرا تسی ہاتھ کھولو تو ویکھو مجلس دا ماحول کی بندا. اے بندہ کھلو کے آندا ہے یا رسول اللہ گئے تے تسی آئی تے اج ہی کرے ہونا آئی. گئے تے تسی اگے ہی آؤ اج ہی کرے ہونا آئی. گئے تے تسی اگے ہی آؤ اج ہی کرے ہونا آئی. سرکار دے چہرے تے جلال آیا. ان دے پاس ویکھ کے آندے تین غلط فہمی ہے جو میں اکلا کافی ہاں. میں اکلا کافی نہیں نال سچیاں دی بھی لوڑ ہے. اے ہن بولے ہونا یار جی میں بولن دا حق آئی. بڑی مہربانی جناب. مل کے حیدری بڑی مہربانی جناب. سرکار فرمایا تین غلط فہمی ہے جو میں اکلا کافی. میں کلا کافی نہیں نال بولو تو صحیح یار. سچیاں دے منن والے ہو سچیاں دا نا سوکھا کر کے لو نال سچیاں دی بھی لوڑے. پاک محمد دے آکھن دی دیر آئی کہ نال کل سچیاں جانا ہے. بندیاں مٹھی مٹھی تیاری شروع کر لی. بندے ایک دوجے نہ آکھن لگ پے او بھائی ویکھو نا ہن ساڈی لوڑ پہ ہی گئی ہے. اونجی آکھ دندے فلانیاں تو جانا ہے. سچے آکھ کے میں نے بھی شامل کر لیا نے. وہ پرلا بولیا اس آکھیا تو جانا ہے. اس آکھیا کی مطلب؟ اس آکھیا میں بھی جانا ہے. نال میں بھی جانا. کوئی 2-4 گھنٹے گزرے. سلمان نسدے پاک پیغمبر دے کول آئے تے آکے آندے اللہ دا نبی تساں کوئی اعلان کیتا ہے؟ فرمایا نہیں سلمان. بندیاں پوچھے ہے میں دسے ہے کہ میرے نال کل یا علی دا واسطہ جے جملہ میں کھول کے نہیں آکھنا بڑا بند کر کے پیک کر کے میں جناب دی نظر کرن لگا کھول سکتا ہی نہیں. سرکار فرمایا میں آکھیا میرے نال کل او سلمان ہاتھ ہی ماریا. اس آکھیا بادشاہ جو آئے ہوں سلمان کی بنیا؟ فرمایا تساں آکھیا سچیاں تیاری سارے شہر شروع کر لئی ہے. تسی وستے رویہ خراب. وہ بڑی مہربانی جناب. تساں سچے آکھے نے تیاری. فرمایا اچھا سلمان جلدی دے نال تو میں کاغذ قلم دے میں تین اعلان لکھ دیا. پاک محمد آکھیا سرکار سلمان نو کہ تو میں کاغذ قلم دے میں تین اعلان لکھ دیا. ان پڑھ کہہ رہے ہیں کاغذ قلم دے میں تین اعلان لکھ دیا. جڑے بولے ہو بڑی مہربانی تے جڑے نہیں بولے اے ہن سیداں تے تواڈے اگے ہاتھ بنی کھڑا. اگلا جملہ بہت باریک 5-10 بندے بھی تسی بول پے میں مطمئن ہو جاؤں گا. فرمایا کاغذ قلم دے میں تین اعلان لکھ دیا. کس آکھیا؟ کس نو آکھیا؟ کی آکھیا؟ کاغذ قلم دے میں تین اعلان لکھ دیا. جڑے شیعہ بیٹھے ہو نا تواڈی ماں دے پاک دودھ دا واسطہ ہے جتنا ہو سکے اس سلمان دا احترام کیتا کرو. کیوں؟ 1 سیکنڈ نہ لگا اس کاغذ بھی دے دیتا تے قلم بھی دے دیتا. کیا بات ہے یار تواڈے سنن دی. کیا میں آ رہے ہو یار تواڈے سنن دا. بڑی مہربانی. مل کے حیدری آئی لیا. 1 سیکنڈ نہ لگا کاغذ بھی دیتا قلم بھی دیتا. سرکار نے اعلان لکھا.
فرمایا جا میری طرفوں اعلان کر۔ سلمان ایک اچھی جی جگہ تے کھلو کے اہل مدینہ نے اکٹھا کر کے تے آندے نے اہل مدینہ میں نوکر محمد، بعد وچ کوئی میرے تے اعتراض نہ کرے۔ جو جی سلمان اپنے کولوں آکھ گیا اس جملے دی قدر کرو تو پھر لطف ہے، بعد وچ کوئی میرے تے اعتراض نہ کرے۔ جو سلمان آکھ گیا او بھائی سلمان اپنی مرضی نال کچھ نہیں آندا، او ہی آندا ہے جو اس نو محمد آندا ہے۔ کوئی سمجھ آئی ہے یار میری بات دی کہ کوئی؟ تو سلمان آکھیا بھی اس غلط فہمی چ بھی نہیں رہنا کہ محمد اپنی مرضی نال آندا ہے، اے محمد بھی اپنی مرضی نال کچھ نہیں آندا، او ہی آندا ہے جو اس نو اللہ آندا ہے۔ بعد وچ کوئی بندہ میرے تے اعتراض نہ کرے۔ جڑے تسی پنڈال وچ بیٹھے ہو کوئی گلا نہیں، کوئی شکوہ نہیں، ماشاءاللہ بڑا سونا سنیا جے۔ او بندے او نے جنہاں ساریاں نو مفت ہی سنیا ہے۔ جے تہاڈا دل ہوئے تے ایک باری میں انہاں نال گل نہ کر لواں، مہربانی کریو یار جنرا سنو نہیں، جے کوئی سمجھ آوے تو میرے نال تھوڑا جا بول بھی پوے ہے، حوصلہ افزائی بھی کر دے ہے۔ لو جی سلمان دے ہاتھ وچ او اعلان جڑا پاک محمد نے لکھیا ہے، اہل مدینہ مخاطب کر کے سلمان آندے نے اللہ دا نبی آکھ رہا ہے، بھاویں کوئی مکی ہے تے بھاویں کوئی مدنی ہے، بھاویں کوئی مہاجر ہے تے بھاویں کوئی انصار ہے، بھاویں کوئی اس گلی دا ہے تے بھاویں کوئی اس گلی دا ہے، بھاویں کوئی میرے پیکیاں وچوں ہیں تے بھاویں کوئی میرے سوریاں وچوں ہیں، اللہ دا نبی پہ آندا ہے کل سوچ کے موبائل وچ قدم رکھنا ہے، زندہ واپس او آئے گا جس ماں دی جھولی تو لے کے اج تائیں جھوٹ نہ بولیا ہوئے۔ کیا بات ہے یار تواڈے سنن دی، کیا معیار ہے یار تواڈے سنن دا۔ مل کے حیدری، بڑی مہربانی جناب، بڑی مہربانی جناب، جس ماں دی جھولی تو لے کے اج تائیں جھوٹ نہ بولے۔ ایتھے بابا جی میرے بزرگ مولا درجات بلند کرن، یقیناً انہاں دے درجات بلند نے، انہاں کام ہی ایسے کیتے ہیں جڑے شاید ذاکری بزم وچ کسے دے مقدر وچ نہیں آئے۔ وہ اتنے ایک نہ مثال دیں دے آن، جے تواڈا دل ہوئے تو ایک مثال نہ دے دیں، نہیں تسی سارے بولو تو میں مثال دیں۔ بسم اللہ جی۔ وہ اس موقع تے مثال ہیں دی دیں دے آن، وہاں دے آن بھئی مثال دے طور تے امامیہ کالونی چوں ایک وفد تیار ہویا، اسلام آباد عمران خان صاحب دی ملاقات تے جانا آستے۔ کی دی ملاقات آستے؟ اگے نام لے لے کے بنایا جے، ہون بھی نام لو جناب، مطمئن ہو کے نام لو۔ ہاں جی کدی ملاقات ہے جی؟ عمران خان صاحب۔ توقیر شان بھی رات ایتھے ہی آئی، کسے دوست دے گھر اڑدی خبر میرے تک بھی پہنچی۔ میں اس دوست نو نال لیا، میں کہا یار ایتھے کوئی دھوبیاں دا گھر دکان، اس آکھیا بھی ہے لیکن بند ہے، میں کہا دے گھر دا پتہ ہی، اس آکھیا جی پتہ ہے، میں کہا ان گھروں لیا، میرے کو ایک جوڑا کپڑیاں دا ناک استری کر دے۔ اس آکھیا کیوں خیر ہے؟ اور میں کہا سویرے وفد نہیں جا رہا بھی، صبح وفد جا رہا، میں نتیجہ جناب دے سامنے رکھنے لگا، صبح وفد جا رہا، اٹھایا دکان کھلوائی، کپڑے استری کروائے۔ ان میں پھر دوست نے کیا، میں کہا یار اتنے کوئی بندہ خط شت بنانا لا، اس آگیا ہے مگر ستا پہ ہونا، میں کہا یار اٹھا، تیرا محلے دار ہے، تیری اس من جانی میری۔ ان بھی راتی ذلیل کیتا، اٹھایا دکان کھلوائی، خط بنوایا، ساری تیاری راتی مکمل کی تھی۔ سویرے وفد ٹریا تو میرے نال کسے سلام ہی نہ لیا، میرے نال کسے ہون کوئی ہور پوچھے نہ پوچھے، کوئی ہور پوچھے نہ پوچھے، وہ جنہ دی راتی میں نیندر آرام کیتی ہے، وہ دو بندے تو پوچھ دینے کہ بھئی شاہ صاحب راتی تو بڑے کالے آؤ، وفد تے ٹر گیا تو تسی پھر ہونا گلیاں چی تے امامیہ کلونی والے کوئی نہ کوئی جھوٹ بولنا پوے گا، من آکھنا پوے گا جو میری راتی طبیعت خراب ہو گئی آئی،
سیدہ نسل رسولاں تیرا مہماناں غلط پڑھائے نہ قدماں تے موت آ جائے جملہ میں جناب دی نظر ہو کرن لگا تو کل تک کھلو کے نعرہ مار سطر دی قیمت نہیں جو دے میں گا محبت سمجھ کے قبول کرانگا اعلان سلیمان تو بعد علی تے علی دے ویڑے تو علاوہ سارے مدینے دی طبیعت ہی خراب ہو گئی ہے ہو یار کیا بات ہے یار توڑے سنن دی کیا میں آ رہے ہو یار توڑے سنن دا بڑی مہربانی جناب دی بڑی مہربانی جناب سارے بولو حیدری آئی لی توجہ ہے جناب دی بڑی مہربانی تیرا ذکر کو نہیں اجے تک آیا اچھا بسم اللہ مطمئن ہو گیا بسم اللہ توجہ ہے جناب دی میں صرف تسی اس گل دا ان جواب دینا ہے تو میں نتیجہ جناب دے سامنے رکھا اے پاک محمد دیاں شادیاں کتنیاں 11 بسم اللہ اگر 11 شادیاں نے تے ایک بیوی نبی دی ایسی ہے جڑی دنیا تو پردہ کر گئی پاک بی بی خدیجہ الکبریٰ صلوات پڑھو سارے حضرات باقی 10 بیویاں نبی دیاں مدینے چ موجود نے اگر بیویاں 10 تے گھر کتنے ہوئے نبی دے الگ الگ گھراں ساریاں بیویاں رہندیاں تو گھر کتنے ہوئے 10 میں نتیجہ دین لگا جی اے صحابہ دے گھر کتنے نے ہزارہ ہزارہ جی کتنے ہزارہ تے علی دے گھر کتنے بولو نا یار تے لوڑے سچیاں دی کچھ بندیاں میرے نہ بڑی رعایت کیتی ہے انہاں میرے نہ سلام ہی نہیں لئی انہاں 2-4 بندیاں نال گل باقیاں تے میں مطمئن نہ بولو تو اڈی مرضی بسم اللہ جی ویر جی بھی آ گیا آؤ بسم اللہ تشریف لے آؤ اے بس جملے تو بعد جملہ مصعب دا تو آنو ڈیک دائی پہ بسم اللہ جی صلوات پڑھو جی سارے حضرات مل کے 10 گھر نبی دے ہزارہ گھر بولو یار صحابہ دے ایک گھر جب تک تسا نہیں بولنا میں پوچھ دیا رہنا ہے ایک گھر علی دا تے لوڑے سچیاں دی اگر آج سچے نہ لبھن آدم تو لے کے تے پاک محمد تک سارے نبیاں دی محنت ضائع 4 آسمانی کتاباں شریعت گئی لوڑے سچیاں دی غلط پڑا میں نے نہ قدمہ تے موت آ جائے نبی اپنے 10 گھراں وچوں بھی ہزارہ گھراں صحابہ دیاں وچوں بھی ایک ایسا نہ ملیا جن نال لے جاندہ علی دے ویڑے چ ایک بچہ بھی ایسا نہ ہی جن چھڑ کے خدا دی توحید بچا لیندہ کیا بات ہے یار توڑے سنن دی کیا میں آ رہے ہو یار توڑے سنن دا بڑی مہربانی جناب مل کے حیدری بڑی مہربانی جناب مہربانی اتنا مارے ہے مسلمانہ علی بادشاہ دیاں دھیاں امامیہ کلونی آلے ہو بھائی منتظر نام دا اس جملے دی شرح 15 20 25 30 منٹ میں کر سکتا ہے بڑا بھرائے عزتاں لے بختاں لے میرا موسن ہے وہ ممبر تے ایک جملے اپنے جملے دی شرح کرن لگا میں کہا اتنا مارے ہے مسلمانہ علی بادشاہ دیاں ایک باری سارے میرے نال بولو علی بادشاہ دیاں دھیاں اپنے جملے دی شرح ایک جملہ آکھن لگا بھئی منتظر جی روز ذاکر پڑھ دے نے تے مومن سن دے نے جو کربلا دا میدان آئی انج ماما سامنے کھلو کے ویندیاں رہیاں تے پتر مریندے رہے لاہور قدر نہ کیتی اس پاک ممبر تے وعدہ پیا کرنا یہ جملہ دوبارہ کدی نہیں پڑھاں گا جو تساں قدر نہ کیتی قدردان لوگ بیٹھے ہو میں مطمئن بیٹھا یقیناً قدر کرو گے میں کہا روز ذاکر پڑھ دینے جو کربلا دے میدان اچ ماما ویندیاں رہیاں
सामने पुत्र मरींदे रहे, तू मुसलमान है मैं सैयद हाँ, लिया कुरान रख मेरे सर ते करबला तो लैके शाम ताईं फिर पुत्र वेंदा रहा ते सामने मावा मरींदियां रही। मौला तेरी हाय कबूल करे हो यार, किसे गम में चला तो बसदा रहे आबाद रहे। इतना मारिया मुसलमाना अली बादशाह दियां धियां। साडा पंजाब भरिया पिया दुश्मनियां दे नाल, खानदाना दे 10-10 15-15 20-20 कतल आम बात। कदी उन्होंने खानदाना कोलों पुछियो कि तुहाडी दुश्मनी दी इब्तदा कित्थों हुई? 70% लोग आखणगे कि बच्चे गली च खेडदे आन पे, एक बच्चे ने दूजे बच्चे ने तमाचा मारिया, गल वड्डियां तक पहुंची तो फिर गल कतलों तक पहुंची। लाहौर वालियों फिर मैं आख सकना ना किसी दे पुत्र नो तमाचा लगे तो गल कतलों तक जाती है। जन समझ आ गई, जन नहीं आई तो ध्यान मेरे वाले पासे कर। किसी दे पुत्र नो तमाचा लगे तो गल कतलों तक, ते भरे बाजार कोई किसी दी धीन तमाचा मारे। तुसी बड़ी सोहनी हाय कीती है, मगर मैं अजे भी मुतमिन नहीं होया। अपने आप को मुतमिन करने वास्ते अगला जुमला जनाब नो सुनान लगा। एक तमाचा लगा यूसुफ नबीन ते याकूब 40 साल रोना आई। 40 साल बाद प्यो पुत्र इकट्ठे हुए, फरमाया बाबा रो नहीं, वेख मैं बादशाह बन गया। पुत्र दा मुंह चमके आंदा बादशाह होवेगा रैयत आस्ते। मेरा पुत्र मैंने एक बार यो जा विखाए ना जिथे जालम तमाचा मारे आई। बाबा इत्थे मारे आस ना जख्म आई ना निशान आई। नबी दे मुंह चो निकलिया शाला वो हाथ ना रान जिन्हें मेरे यूसुफ न मारे है। बंदा होवे शिया मातम ना करे मैं हैरान होवांगा। ओ मैं करोड़ यूसुफ ते याकूब कुर्बान करा। ओ सज्जाद तेरे हौसले तो करबला तो लेके शाम ताई जिथे शिमर दा दिल करदा आई मासूमन वाला तो नपदाई। तेरिया बहना ते धियां दे पर्दे होने यार, मौला तेरा पुरसा कबूल करे हो, किसी गम में च ना रहो। हाथ बन के आंदी आई बेगैरत न मार, मेरे ते छुड़ावे नाले ही कोई नहीं रह गया। इतना मारे मुसलमाना अली बादशाह दियां धियां। जब पिछले जुमले ते इतना रुने हो तो अगले जुमले ते माहौल ही बदल जाएगा मजलिस दा। मेरे बुजुर्ग जुमला इंज पढ़ते आन कि जदन शाम तो उजड़ के पाक सेना आईया ना मदीने वापस, बीबी फिजा केड़ा काम किया है? मैंने कुरान दी कसम है, मेरे बुजुर्ग इंज पढ़ते आन जो बीबी फिजा कुरान लैके सर ते रखे है तो मदीने दी एक एक औरत दा हाथ नप के आंदी आई मन जाओ इहो ज़ैनब है। और तेरिया बहना ते धियां दे पर्दे होने यार, मौला तेरी हाय कबूल करे, किसी गम में च ना रहो। मदीने आके मेरी सैन अपने नाने दे रोज़े च दाखिल हुई। इमामिया कलोनी वाले हालत केड़ी है? जख्मी हाथ, जख्मी पेशानी ते रखे ते पेशानी ते रख के आंदी है नाना उजड़ी धी दा सलाम हो गई। कबर चो जवाब नहीं मिलया। दूजा वैन करके आंदी है नाना वेख ते सही धी मिलन आई आ, कबर चो जवाब नहीं मिलया। तीजा वैन करके आंदी है नाना दुख ते ढेर ने, जेड़ा सारियां तो वड्डा दुख है नाना मैं तेनों पई दसनी आ जो मैं तेरे पुत्रां दे नाल टुरदी रही हाँ, तेरे पुत्र मेरे नाल नहीं टुरे। कबर चो जवाब नहीं मिलया। जदन तीजी बारी भी जवाब नहीं ना मिलया, पता नहीं मेरी सैन नो केड़ी दलील आई है। अपने बुरके चो हुसैन दा खून आलूदा कुर्ता कढ़िया ए नाने दी कबर ते रख के आंदी है नाना तेरे पुत्र हुसैन दी कमीज है, तेरी उम्मत तो बड़ी औखी बचा के ले आई, पता नहीं कमीज दी हालत केड़ी आई। मुहम्मद दी कबर ऐरिया ताई हिल गई है। दोवें हाथ नाने दी कबर ते रखे रख के आंदी है नाना थोड़ा जिहा हौसला कर, नाना थोड़ा जिहा सबर कर, नाना दिन दा वक्त है मैं विखाई है तेन तेरे पुत्र दी कमीज, नाना कदी वक्त मिले ते रात नो मैं अपनी कमीज लेके आवांगी। नाना फैसला तू करना है, तेरी उम्मत तेरिया पुत्रन चोखा मारे है या तेरिया धियन चोखा मारे? तेरिया बहना ते धियां दे पर्दे होन यार, तू वसदा रहे आबाद। नाने दी कबर छोड़िए टुरदी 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 इमामिया कॉलोनी वाले उस दहलीज ते आके बह गई है जिथों 28 रजब न टुरी आई।
وسدا ویلا یاد آیا کہ جدن میں ٹری آئی میرے نال تے کتار بھراواں دی آئی. ہن ایتھے ایک سوال دا جواب دیو تو میں بیان کراں. جیڑی بہن 2 سال دے بعد گھر واپس آوے اگوں 17 بھراواں دے دروازے بند ویکھے اور اس بہن نو یقین ہوئے جو انہاں دروازیاں دے کھولن والا کوئی نہیں, وہ بہن ہسے گی کہ روے گی؟ روے گی. جیڑے بھرا دا بند دروازہ ویندیوں دا نام لے کے وین کر دیئے تے جیڑے غازی دے نوکر بیٹھے ہو جدن پئی ہے نا عباس دے بند دروازے تے نظر میری وین سین دا وین وسچ نہیں رہا اچھا وین کر کے آن دیئے غازی ویکھتے سہی ہو بہن زندہ واپس آ گئی ہے. تیریاں بہنہ تے دھیاں دے پردے ہون یار تو وسدا رہے آباد. ماں وین کیتا ہے دروازے دے باہروں, دھیاں وین سنے ہیں گھر دے اندروں. راوی لکھ دے دو میں بہنا نماز تو بعد ظہر تو بعد نماز ظہرین تو بعد قرآن پاک دی تلاوت پیاں کر دیاں. جدن ماں وین کیتا ہے نا دروازے دے باہروں تے دھیاں دیاں کناں تے آواز آیا ہے وڈی چھوٹی نہ دیئے قرآن بند کر. میں نہیں لگدا ہے جو میں در تے کوئی سوالین آئی بیٹھی ہے. میرا پڑھنا سوکھا آئی تیرا سننا سوکھا آئی. دعا بہنا قرآن بند کیتا ہے. امامیہ کالونی والے ہوئیں خیرات چاہیے. لوگ آندے نسی شیعہ رونے ہاں بھائی نہ روئیے تے کی کریے. ساڈے کولو پوچھ اسی روندے کیوں آئے. جڑی دروازے دے باہر سکی ماں ہیں جڑیاں اندروں نے سکیاں دھیاں نے. سکیاں دھیاں ماں لے پاسے ہاتھ ودا کے پیاں دیاں نے ضعیفہ گھن خیرات. تسی گھٹ رنے ہو میری سین دی اچھی ڈھا نکلیے نجف دے پاسے منہ کر کے آن دیئے بابا علی پتہ نہیں دین بچے یا کوئی نہ. اور میں تو سکیاں دھیاں نہیں پہچانے دھیاں لے پاس ویک کے آن دیئے میں سوالن نہیں میں منگن آلی نہیں دو میں دھیاں رو کے آن دیاں ضعیفہ اسی بھی غریب نہیں. پورا مدینہ جان دے جو اسی سردار عرب جعفر تیار دیاں پوتریاں اسی حیدر کرار دیاں دوتریاں. ساڑھے گھر کسے شہ دی کمی نہیں. 2 یا 2.5 منٹ میں ہور پڑھنا ہے. کوئی بندہ روے نہ روے او دی اپنی مرضی پر جڑا بندہ شیعہ ہے تے شیعہ دے گھر جمع ہے او دا وین نہ آیا میں دکھ لے کے نکل جاؤں گا کہ پتہ نہیں ہے بندہ شیعہ کے میں دا جدن دھیاں تریجی واری آکھے ہے جو ساڑھے گھر کسے شاید ہی کمی نہیں. ماں دھی دا ہاتھ نہ پہ آئے ہاتھ نہ پہ آن دیئے جے کمی نہیں تے 40 دروازے بند کیوں نے. اور تیریاں بہنہ تے دھیاں دے پردے ہونا یار مولا تیرا پرسا قبول کرے کسے غم میں چنا رو. تسی وسدے رو یار آباد رو مولا تو اڈی ہائے قبول کرے. روکیاں دیاں ضعیفہ غربت تو بند نہیں. اے ساڑھے مامیاں دے گھر نے کدے گئے تو آڈے مامے رو کے آندیاں نے عراق. اچھا تو آڈی اممہ ڈھا مار کے آندیاں ضعیفہ 28 رجب دا دن آئی وڈا ماما حسین ساڑے گھر آئی تو ساڑی ماں دا ہاتھ ناپ کے آندہ آئی جے تو نہ جامیں تے دین نہیں بچدا. ساڑی اممہ بھی نال ٹر گئی ہے. کتنا عرصہ ہو گیا 2 سال جو ہو گئے کوئی ماں دی خبر کوئی مامیاں دی خبر. اچھا وین کر کے آندیاں نے مجبور لگنی ہے دعا مانگ خبران ڈاڑھیاں آئیاں نے. پہلی خبر آئی ہے جو ساڑے مامے مارے گئے تے دوجی خبر آئی ہے اممہ قید ہو کے تے شام ٹر گئی. تیریاں بہنہ تے دھیاں دے پردے ہونے ایک منزل بدھا میں بالکل وین دے قریب آ گیا. ماں میں تو آڈے مارے گئے ماں قید ہو کے شام ٹر گئی. میریاں دھیاں یہ جو خبر آئی ہے تسا منی ہے رو کے آندیاں ضعیفہ منی کوئی نہیں نال ماما غازی جو گیا ہوا کوئی بڑے مان آن یار سیدان عباس تے. آخری جملہ تو آڈا بابا کن گیا ہے رو کے آندیاں ضعیفہ اتنا بو یا ساڑھے گھر آ جا یا چلی جا. اور یار سکیاں دھیاں مان پیاں دیاں یا ساڑھے گھر آ جا یا چلی جا. ضعیفہ تو پوچھیا ساڑھے بابے دا ساڑھا بابا گیا نماز پڑھن تو ساڑھا بابا واپس ولنا لے. جے بابے 3 درت ویکھ لیا بابا سانو ناراض ہو سی. دھیاں لے پاسے ویکھی آن دیئے میں زامنہ توانو بابا کچھ نہیں آن دا جاؤ جا کے قرآن پڑھو کنڈا سونا قرآن پہیاں پڑھ دیاں ہو میں تے تو آڈا قرآن سنن بے گئیاں. دو میں دھیاں رو کے آن دیاں ضعیفہ سا اممہ تو قرآن پڑھے آئے ساتھوں سنے ہیں کدی ساڑی اممہ تو قرآن سنے
साडी अम्मा कुरान पढ़ती आई, साडा नाना छुप छुप के सुनदा आई। ओ इमामिया कलोनी वाले रवेंदी ते इहो गल है, ओ जेड़ी बाबे सामने कुरान नहीं पढ़ती, अल्लाह जाने भरे दरबार चो शराबी नाल बोलदी किवें रही है। हिक दा हिक वैन मिंबर भिरा दे हवा। अज़ादार आओ दो में भैणा अंदर आईया, फिर कुरान खोले ने वड्डी सैयदादी कुरान दी आयत पढ़ी है, छोटी दे अथरू आके कुरान ते झण पे। वड्डी छोटी दा हथ नप के आंदी है, रोंदी क्यों है कुरान पढ़ांदी है, भैन मेरा दिल वस च नहीं। भैन तू बह के ओदे नाल गल्लां करदी रही है, तै नहीं वेख्या मैं वेख्या, उंदे सर चों रत पई वांदी आई, उंदे पैर जख्मी आए, उदी चादर फटी हुई आई। उठ भैन मिन्नत करके अंदर ले आवी, अम्मा राजी हो सी। इदो दो में भैणा उठियां, उदो जनाबे अब्दुल्ला भी आ गए। मेरियां धियां इंज लगदा है सवालन नो काफ़ी देर हो गई है। रो के आंदियां ने बाबा ए मंगण वाली नहीं, बाबा ए सवालन नहीं, मेरियां धियां तुसां दिता थोड़ा उसी दी ज़रूरत ज़्यादा उसी। जल्दी दे नाल जेब चो दिरम कड्डे ने, हाथ वधा के अखी बंद करके आंदे ने जितनी जरूरत ही चाल है, अगर बच्चियां थोड़ा दिता है नाराज ना होवी इन्हां दी मां घर कोई नहीं। अज़ादार जदन वारस ही नहीं पहचानिया, मेरी सैन दी उच्ची ढा निकली है। जनाबे अब्दुल्ला आंदे ने ना रो, जेड़ी शै मंग मैं देना। हाथ वधा के आंदी उस वेले कित्थे आए जदा मैं चादर मंगदी रही है, हुण मैन किसे शै दी लोड़ नहीं, अखी खोल मैनू सुझाण। जनाबे अब्दुल्ला आंदे ने माफ करी मैं नहीं पहचानिया। हाथ वधा के आंदी है चाचे जाया मैं ज़ैनबा। अल्लाह लानत। मोमिन हज़रात रोती हुई